نوجوانوں پادری کہنے لگا پھر میں سرا جا کے مکے کہہ دیوی او جڑا ٹیک لگا کے درخت نال بیٹھا ہے اے اللہ دا آخری نبی ہے کہنے لگا عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت نال اج تک کسے ٹیک نہیں لگائی میں سنیا سی اس درخت نال محمد نے ٹیک لگانی ہے کہ او دن گیا یا جدا آیا میں اس درخت سامنے کلی پا کے بیٹھا ہوں کدے تے ماہی گزرے گا جید کر لواں گا کہنے لگا عبادت تے بہانا سی تے محمدی راج کلی پا کے بیٹھا رہا تاریخ مکہ پڑھ کے دیکھو کہ مکہ دے اندر ایک اوکاز دی منڈی تے میلہ لگدا سی لکھا لوگ تھے ہر سال کٹھے ہوندے تے میلہ منا دینا اس میلے دے اندر شہداء اپنا شعر پڑھن واسطے اپنی غزل پڑھن واسطے کھڑے ہوندے نے تے اپنی بیوی دی شان وچ غزل پڑھ دینے کہ میری بیوی اتنی حسین ہے تو لوگ واہ واہ کر دین غیرت مند انسان اپنی بیوی دا نام بھی لوگاں دے سامنے نہیں لیندا مگر او جاہل قوما لوگاں دے سامنے اپنی بیوی دی شان وچ غزل پڑھ دے سن لوگ واہ واہ کر دے سن یعنی کہ اس معاشرے دے اندر نہ ماں دی قدر ہے نہ بیوی دی قدر ہے نہ بہن دی اور نہ بیٹی دی مگر اس گندے معاشرے دے اندر ایک عورت ہے جنہوں مکہ دے لوگ اس وقت طاہرہ کہتے ہیں پاک عورت جدو عورت دی قدر ہی نہیں اس معاشرے سے اس عورت کو طاہرہ کہا جاندہ ہے پاک عورت دولت اتنی کہ لونو لوگ ملکہ عرب کہہ دینے ملکہ مکہ کہہ دینے کہ مکہ دی ملکہ عرب دی ملکہ مکہ دی سارے امینہ دی دولت ایک پڑھے چکے اما خدیجہ دی کلی دی دولت ایک پڑھے چکے ہے کہ آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی امیر بھی بہت نے شخصیت بھی بڑی معروف ہے پورے عرب دے اندر معروف نے آپ فرما دیا کہ میں 25 سال دی زندگی چھ 2 مرتبہ بیوہ ہو گئی پہلے شادی کی تھی اللہ نے 2 بیٹے ایک بیٹی عطا کی تھی شوہر فوت ہو گئے پھر شادی کی تھی اللہ نے ایک بیٹی ایک بیٹا عطا کی تھا پھر شوہر فوت ہو گئے آپ فرما دیا کہ ہن میں ارادہ کیتا کہ میں شادی نہیں کران گی بلکہ جتنی اللہ نے دولت اولاد دیتی اس دولت میں کاروبار کران گی تے اولاد نو پالا گی دن گزرتے جا رہے کدے کدے اما خدیجہ فرما دیا میرا دل اداس ہوتا ہے کہ مکہ دے باہر ایک ککھن دی کلی ہے اس کلی دے اندر ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل اما خدیجہ الکبریٰ دے چاچا دا بیٹا ہے ورقہ بن نوفل نے جب دیکھیا کہ میری ساری قوم بتاں نو سجدے کر دیئے تے انہیں مکہ چھوڑیا تے مکہ دے باہر ایک ککھن دی کلی پالی تے اتھے کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت کر دے ورقہ بن نوفل اللہ دی وحدانیت ایمان رکھ دے اما خدیجہ دا کدے کدے دل اداس ہوتا ہے تے ورقہ بن نوفل کل جا کے کہدیا ورقہ من اللہ دا کو کلام سنا او کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنا دے تے اما خدیجہ دے دل نو سکون آن دے گرامی قدر حضرات ورقہ بن نوفل دے کل ایک دن اما خدیجہ الکبریٰ بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اج میں تینوں ایک عجیب گل سناواں فرمایا سنا ورقہ ورقہ نے سامنے مکہ شہر وال اشارہ کیتا کہنے لگا باجی خدیجہ آج 2 پہاڑاں دے درمیان اور مکہ شہر ہے نا آسمانی کتابہ دے اندر لکھا ہے کہ مکہ شہر دے اندر ایک رب دا نبی آوے گا اتھک اللہ دا نبی مبعوث ہوئے گا اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل بڑے حیرت نہ بے کے فرمان لگی اتنا غلیظ معاشرہ ہے اس گندے معاشرے کو نبی کیویں آ سکتا ہے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ میں کتاباں وچ پڑھیا کہ اتھے رب دا نبی آوے گا تے میں بھی اودے انتظار وچ ہاں اما خدیجہ نے سنیا تے آپ گھر آئیاں اس رات آپ فرما دیا میں لیٹی تے میری اکھ نہ لگے ادھی راتوں رات ڈھلی تے آپ فرما دیا میری اکھ لگ گئی میں سو گئی تے میرے مقدر جاگ پے آپ فرما دیا میں دیکھیا کہ سورج ٹوٹ کے میری گودی چا آ گیا ہے تے ادھی روشنی مشرق کے جا رہی تے مغرب بھی جا رہی آپ فرما دیا جب خواب دیکھا تے میری اکھ کھل گئی میں ساری رات سارے دن کے گزار دیتی کیویں دا عجیب خواب دیکھے
صبح سورج طلوع ہویا تے اما خدیجہ جلدی اٹھیاں تے جا کے ورقہ بن نوفل کول، ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا کہ ملکہ مکہ عرب دی ملکہ میری باجی خدیجۃ الکبریٰ آئیاں، انہیں گھبرا کے عرض کی تھی باجی تو اسی کل بھی آئے تھے آج کیوں؟ آپ نے فرمایا میں کہ بڑا عجیب خواب دیکھا، انہیں تعبیر پوچھنا آئیاں خواب کیے۔ آپ نے فرمایا میں خواب وچ دیکھا کہ آسمان دا سورج اٹھ کے میری گودی چ آیا تے او دی روشنی مکے چ مشرق چ بھی جا رہی تے مغرب وچ بھی جا رہی۔ ورقہ بن نوفل نے پرانی جی کتاب کھولی تے کدے کتاب دے ورقے تے کدے اما خدیجہ دے چہرے ول ویکھدا۔ ورقہ بن نوفل حیرت ادا پڑھا، انہیں جواب کی دیتا تے تعبیر کی سنائی۔ آکھو سبحان اللہ، رات دے ویسے 2:30 بجے بندہ سبحان اللہ کہیں جو گریندا ہی نہیں، جنہ تو انہوں بٹھایا گیا تو میں نے بھی بٹھایا گیا۔ بہرحال ان سبحان اللہ فرماؤ، میں جنی جلدی ممکن ہوندہ میں تو انہوں اپنی ساری تقریر در نے چھوڑ چاند جملے انشاءاللہ سنا دینا۔ جتھے تک میں تو انہوں لے آیا، اتھے تک میں 1.5 گھنٹے چلے ہونا، تو دیکھ لو میں کتنی جلدی میں تو انہوں اس خواب تک لے آیا، ورنہ میں تعارف الحمدللہ کہ گھنٹے دا کراما تو انہوں اما خدیجۃ الکبریٰ دا، مگر میں جلدی جلدی چاہنا کسی اپنے موضوع والا جائے۔ نوجوان اما خدیجۃ الکبریٰ اور ورقہ بن نوفل نے آکھیا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا رہیا کہ ایک مکے دے اندر اللہ دا نبی آوے گا۔ اما خدیجہ فرماندیاں ورقہ بن نوفل مینوں یاد ہے، کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے، ایک دن بیڑا تیرا ہوے گا، وچوں نبی ہوے گا، کہ لوواں مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان۔ دا پتر بولے سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا سٹیج والے اور نال دا بیلیو دا ہاتھ چکے اونچا جا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اونچا بولے ایسے سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے، جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے جڑا اس تو اونچا بولے اج جاگ دے محفل وچ کملی والے دا دیدار نصیب ہو جاوے۔ کہنے لگا آ جڑا سورج تو ویکھیا نا، اے سورج آسمان دا سورج نہیں ہے، نبوت دا سورج ہے۔ اور جے اجازت دیو تے میں اس سورج تے بھی قرآن پڑھا تے اس سورج تے بھی قرآن پڑھا۔ بھائی سورج دو نے ہن سنیے قرآن کیویں دو سورج نے۔ اللہ نے رضا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ بڑی برکت والی ذات جنہیں آسمان بنایا بیچ سورج بنایا برج بنائے تے قمر منیرا۔ جدو آئی نا اوس سورج دیواری تے اللہ نے فرمایا سراجا وہاجا وہاجا، تے جدو آئی نا اوس سورج دیواری۔ اچھا بولو میں قرآن پڑھا، ہاتھ چوکے بولو پتہ لگے جودے جاگ دے چو بیٹھا۔ اللہ نے رضا فرمایا ایھا النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ میاں صاحب نے دا ترجمہ جا فرمایا عرب گڑی فرما دینے سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے پتھر دل والا تکے اکھی پانی ایک سورج آسمان دا، ایک سورج نبوت دا۔ اس سورج دیواری آئی تے اللہ نے قرآن جا فرمایا سراجا وہاجا۔ جدو آئی نا ایس سورج دیواری فرمایا سراجا منیرا۔ ہن تھوڑی جی ونڈ کرنی ہے، جے سمجھ گئے تے سمجھ گئے، نہ سمجھے تے اپنے نصیب۔
فرمایا سراجم وہاجا، وہاج کہندے نے گرم روشنی والا. سورج دی روشنی گرم ہوندی جدو آئی نا کملی والے دی واری تے اللہ نے سراجم وہاجا نہیں آکھیا، فرمایا سراجم منیرا. اچھا دوسری آیت پڑھو. ہن اللہ قرآن وچ فرماندا ہے سراجم و قمرم منیرا. قمر کہندے نے چاند نوں، منیر کہندے نے منور روشنی دین والا. جدو آئی نا چاند دی واری تے فرمایا قمرم منیرا. جدو آئی نا کملی والے دی واری تے فرمایا سراجم منیرا. جدو آئی او سورج دی واری تے فرمایا سراجم وہاجا. ہن میں ونڈ کراں، سراج وہاج ہوندا ہے تے قمر منیر ہوندا ہے. وہاج مطلب گرم روشنی والا تے منیر مطلب ٹھنڈی روشنی والا. جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نہ سراجم وہاجا کیا تے نہ قمر منیرا، فرمایا سراجم منیرا. اچھا نام سورج والا تے صفت چاند والی. نام سورج والا تے صفت چاند والی. سراج وہاجا بھی نہیں آکھیا تے قمر منیرا بھی نہیں. فرمایا سراج منیرا، یا اللہ سراج تے وہاج ہوتا ہے، منیر تے قمر ہوتا ہے. فرمایا او بھی سراج وہاجا، او قمر منیرا، پر میرا یار سراج منیرا. یا اللہ کیوں؟ فرمایا سورج گرم لو والا، چاند ٹھنڈی لو والا. میرا یار ہے تے سورج ہے پر ایڈا ٹھنڈا ہے، نام لے لئے تن بھی ٹھنڈا تے من بھی ٹھنڈا. اسے بات صحابہ فرماتے نے کہ ان الشمس تجری فی وجہی. فرماتے نے کملی والے جد کو چہرہ ویکھدا سی تے انہوں انج لگدا سی جویں سورج محمد دے متھے وچ چمکدا ہے. اے دا ترجمہ میاں صاحب نے کیتا جڑا میں پڑھیا. ہن پھر پڑھا تاکہ آسانی نہ سارے نو سمجھ آ جائے. چلو ایک ونڈ ہور کر دی. ایک سورج آسمان دا تے ایک سورج مدینے دا. او سورج جدو طلوع ہوندا نا صبح فجر تو بعد تے او دی روشنی تقریباً 8 منٹ وچ زمین تک پہنچ دی ہے. پر او دی کرن جڑی آسمان تو زمین تک پہنچ دی ہے نا، او پہلے اونچی جگہ روشن کر دی نیویں جگہ تے آندی ہے تے پھر نیویں جگہ روشن کر دی ہے. او پہلے اونچے تے پھر نیویں، پہلے اونچے تے پھر نیویں روشن کردا ہے. پر آ جڑا مدینے دا سورج ہے نا، او پہلے بلال ورگے نیویں نوں چک کے کعبے دی چھتاں تے چڑھا کے اونچا کر دیندا ہے. او جڑا سورج ہے نا، اے ہن رات تقریباً 2:45 دا ٹائم ہو گیا. اتنے افراد گجراں والے تے تسی ہے بھی پہلوانو. آؤ نا رل کے سارے آواز ماری ذرا سورج نو کہ ایک جھلک ہی وکھا جا. لکھ واری بلائیے آوندا انہیں ٹائم تے آنا ہے نا، انہیں اپنے وقت تے آنا جدو دے طلوع دا ویلا ہونا ہے. او جڑا آسمان دا سورج ہے نا، او دن نو آندا ہے، رات نو لکھ وار بلائیے نہیں آندا. پر آ جڑا مدینے دا سورج ہے نا، دن بلائیے آ جاندا ہے، راتی بلائیے آ جاندا ہے. جدو کیونکہ وہ سراج منیر آئے، او دے چ دن والی بھی صفت ہے تے رات والی بھی صفت ہے. تے او جڑا سورج ہے نا، او جڑا سورج ہے او زمین دے اوپر ہی چانن کردا ہے، اوپر ہی چانن کردا ہے. پر آ جڑا مدینے والا ہے نا، او غلام قبر دے وچ بھی ٹر جائے اوتھے بھی چانن کرن آ جاندا ہے. یہ دی ونڈ کراں پھر وقت درکار. پر آؤ مڑ واپس چلیے. میاں محمد بخش رحمت اللہ علیہ اس نبوت والے سورج دا ذکر فرمایا. تاں ورقہ بن نوفل نے آکھیا سی کہ اما خدیجہ نے تے سورج ویکھیا، پر انہیں آکھیا سورج نہیں ہے، نبوت آونی ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے سورج وانگ سورج وانگ رانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی ورقہ بن نوفل نے آکھیا خدیجہ تیرے گود ہوئے گی تے ایک دن نبی ہوئے گا. اما خدیجہ دی اس ویلے عمر 40 سال ہو چکی سی. بڑی حیرت نہ بیک کے ورقہ نو فرما دیا ورقہ میری 40 سال عمر ہو گئی، اجے بھی میری زندگی کو مرد آنا.
تے برکہ نے آکھا خواب دی تعبیر تے ایو دس دی اما خدیجہ گھر آئیاں تے آپ فرما دیا میں اپنے اس خواب دے وزن تے تول تول کے مکے دے ایک ایک سردار تے ایک ایک چودری نو لکھیا پر کوئی میرے خواب دی تعبیر دے وزن تے پورا نہ اتریا ابو جال نو تول لیا تے کہہ دیا نے اے تے جھوٹا ہی بڑا ہے ابو اللہ بل ویکھ لیا تے دھوکے باز ہے اتبا اتیبہ بل ویکھ لیا تے فرما دیا تے میرے معیار تے پورا اتر دے پھر مکے چو کون ہے او کون ہے کاتب تقدیر نے کچھ ہو رہی لکھیا سی ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ دی شادی ہو گئی اما خدیجۃ الکبریٰ دے بھائی دے نال اما خدیجۃ الکبریٰ دے بھائی نال نبی پاک دی او لاڈلی پھپھو جدا نام صفیہ ہے اے اوہی پھپھو صفیہ جدو نبی پاک ماں دی گودی چاہے نا 12 ربیع الاول نو تے جڑی کمرے چ پہلی عورت آئی سی او حضرت صفیہ سی اے اوہی صفیہ جنے بچپن تو لوریاں دے کے اپنے بھتیجے محمد نو پالیا بڑے لاڈا نال مصطفیٰ نو پالیا انہاں دی شادی ہوگی اما خدیجہ دے بھائی دے نال ہن پھپھو نبی دی تے بھابی اما خدیجہ دی حضرت صفیہ جدو آئیاں نا اس گھر بابی بن کے تو کسے دا عاشق ہووے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ من احب شیئن اکثر ذکر ہو جنہوں جتنا پیار ہوگی او دیئے گلہ کر دے ان حضرت صفیہ نو سی نبی پاک نہ بڑا پیار جدو کدے اما خدیجہ تے حضرت صفیہ کٹھیاں بیٹھنا نا حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے کوئی ہو سونا ہے کوئی ہو سونا ہے تے نام ہے دا محمد تے مکے دے لوگوں نو صادق تے امین کہہ دے صادق ایسا ہے کہ جیڑا او دے لڑ لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے تے کوئی صدیقہ بن جاندی ہے تے امین ایسا ہے کہ رب دے پورے مکے چ ایک امین رہندا ہے ایک پر رب نو اس امین نال اینا پیارے کہ رب فرماندا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرماندا مینوں اس امین شہر دی قسم ہے رب دا ایک امین پورے شہر چ وسدا تے رب نے پورے مکے دا نام ہی امین رکھ دیتا ہے امین ایسا ہے اما خدیجۃ الکبریٰ نو حضرت صفیہ فرما لگی ہیں بھتیجا میرا محمد تے کوئی او سونا ہے تے نام ہے دا محمد جدو کملی والے دا نام پہلی بار کرنا جو پیا نا اما خدیجہ فرما دیا عجیب جی لذت آئی آری باللہ لوگ فرما دے نے جیڑے دن دا جیڑے دن دا نام تیرا میں وچ کلم دے جنہ جنہ نو جم دے مان کان چازان سنائی انہوں نے گل ذرا سوکھی سمجھے آ جانی ہے جیڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا ایمیں نہیں جم دیا کان چ ماما زانا سنا دیا ماما کہہ دیا نے پترا تیرے کان چ پہلے دن محمد دا نام پہ جائے تینوں عشقی محمد ربی دا لگ جاوے بچے نو پتہ لگی آیا بھی میں محمد دے ناتے وہاں تے جانا بھی میں محمد دے ناتے وہ پہلی باری جدو اما خدیجۃ الکبریٰ دے کنا چ حضور دا نام گیا تے فرما دیا عجیب لذت آئی نوجوان وقت گزرتا جا رہا ہے ایک دن اما خدیجہ بڑیاں پریشان بیٹھیاں تے حضرت بی بی صفیہ گزریاں تے ویکھ کے فرما دیا خدیجہ کیوں پریشان ہو اما خدیجہ الکبریٰ فرمان لگیاں کہ خدیجہ صفیہ بات ویکھ کے ساڈا مکے دے وچوں ایک قافلہ تجارت دا ہر سال ملک شام جاندا ہے تے قافلے دے جامد دا مہینہ آ گیا
اتنا سامان اما خدیجہ الکبریٰ دا اس قافلے چ جاندا سی کہ سارے مکے دے امیراں دا تاجراں دا سامان ایک پاسے تے اما خدیجہ دا کلی دا سامان ایک طرف، آپ دا سب تو زیادہ سامان سی۔ تے آپ فرما دیا کہ میں پریشان اس تو ہاں کہ نہ میرا شوہر ہے نہ میرا کو پتر جوان ہے جیڑا میرے کاروبار نو سنبھالے، لوگاں نو تنخواہ دے کے تے میں پیسے دے کے تے کم چلا رہی ہاں، مگر لوگ ادھے پیسے کھا جاندے نے، کوئی کمائی کما کے دیندا ہی نہیں، تے دھوکے باز تے فریبی لوگ نے، کوئی ایتھے دیانتدار تے ایماندار ہے نہیں، میں کدے کول کاروبار کراواں۔ حضرت صفیہ بول کے فرماوا لگی خدیجہ جے تو آکھیں تے ایک امانتدار نو میں بھی جاننی ہاں، تے جے اجازت ہوئے تے انہوں بلاواں تے اودے نال کاروبار دی گل کر ممکن ہے۔ اما خدیجہ فرما دی اس معاشرے وچ کون امانتدار ہے؟ تے حضرت صفیہ فرما لگی یاد کر، میں تینوں کہنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے، مکے دے لوگوں نے صادق تے امین کہہ کے پکار دینے۔ اما خدیجہ فرما دیا جی جی منو یاد ہے، تے بی بی صفیہ فرما دیا جے اجازت ہوئے تے پھر بلاواں محمد نو، آکھیا بلاؤ۔ ادھر حضور دی پپر نبی پاک نو پیغام بھیجیا، ادھر اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جس دا نام سی نفیسہ۔ اما خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بھی بلا لیا تے باریک جا پردہ او سامنے طاہر بھائی دروازہ اتھو حضور نے گزر کے آنا سی تے درمیان چ باریک پردہ ہے، ادھر اما خدیجہ الکبریٰ تے نفیسہ تے حضور دی پھپھو صفیہ بیٹھیاں، ادھر حضور نے آنا، جدو پیغام پہنچیا تے نبی پاک ٹرے ٹرے آئے نا، علی رضا بھائی اینج دروازہ کھلیا تے میرے نبی سامنے، اما خدیجہ دی نگاہ رزق مصطفیٰ تے پئی تے دل آو گیا، دل آو گیا۔ علماء کیڑا رنگ دے مائی ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں آئیں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں آئیں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن اور بھوک دیا سب تن من دھن۔ کون ہے اندے والی تے جے اجازت دے وہ تے اے والا رنگ میں میاں محمد بخش دے کلام تو عرض کرا، چلو تسی نہیں بولے تے پھر کدے سائی نہیں سبحان اللہ باندھی نال دے نہ مشورہ کر لو، جے باندھی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ، ہاتھ چوکے بولو، منو پتہ لگے جوندے جاگ دے سرکار دے دیوانے جو بیٹھا نا بھائی نا ایک گجرہ والے والی سبحان اللہ ہے ہی نہیں۔ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، کیونکہ امی نو تے جی کہندے ہی نہیں، جیاں نو جی کہہ لیندے نے، وہ بولے جڑا امی نو بھی جی کہندا ہے، یہ دا یہ مطلب نہیں کہ بالا دی ماں نو جی نہیں کہنا، کروں ہی نہیں نکلنا بھائی تے امی نو بھی جی کیا کرو ہے، وہ بولے جڑا اپنی امی نو جی کہندا ہے، وہ بولے یا اللہ اچھا سبحان اللہ تے او دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاؤ، تے جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ ماشاءاللہ ماشاءاللہ کام ایتھے رکھو، لنگر بنتے نہیں دیتا کدھر، اچھا اچھا ٹھیک ہے، گھروں بھی کھا کے آیا کرو ہیں، اللہ سبحان اللہ کہنے جڑا پلے نبی پاک دے لنگر تے بولے سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلے کالے کھنڈل زلف مہید چال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا
آستانہ علیہ چورا شریف آمین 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 اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل ملا نبی پاک جدو آ کے بیٹھے نا تے حضور نے فرمایا پھپھو جی میں کیوں بلائے اما خدیجہ فرما لگی ہیں جی میرا مال تجارت ملک شام والے جا رہے تھے اس سال تسی بیچن اگر جاؤ حضور نے فرمایا میں تیار ہاں جی میں بیچ آواں گا نوجوانوں اما خدیجہ دل لبا چ لفظ نکل گیا فرما لگی ہیں تنخواہ کتنی لو گے ہاں تے حضور دی ہاشمی رگ پھڑ گئی تے اٹھ کے میرے آقا بڑے جلال وچ کھڑے ہو گئے تے ٹر پہ تے حضور نے فرمایا خدیجہ اسی کو تنوں تنخواہ لین والے لگنے اسی کو تنخواہ لین والے لگنے اما خدیجہ آواز دے کے کہندی ٹھہرو تے صحیح دسو نا راضی کیویں ہو مڑ کے میرے کریم نے فرمایا سودا میں تیرا بیچ کے آواں گا دیانتداری نال پر جیڑا منافع ہوے ادھا ساڈا ادھا تہاڈا اما خدیجہ الکبریٰ کہندی ہیں سانو منظور ہے تے دل وچ کہندی ہیں جتھے دلاں دے سودے ہو جان مال دے سودے تے نہیں نہ کری دے جتھے دل دے سودے ہو جان او سودے تے شریکاں نال کری دے شریکاں نال ایک باپ دے دو پتر ہون جو اپنے باپ دی جائیداد دے اندر ادھے ادھے دے وارث ہوندے نے تے ایک دوسرے دے شریک ہوندے نے جڑا ہوے نا شریک او ہوندا ادھے دا وارث تے جڑا ہوئے نا حبیب انہوں کہی دا کلی بھی تھوڑی ہے جلی بھی تھوڑی ہے تے اسی بھی تھوڑی ہے اسے شریکہ نال کری دینے حبیبہ نال تنی نہ کری دے انہوں تو آکھیدہ سبوں کو جی تو ہٹا ہے اما خدیجہ الکبریٰ نے آکھیا وے سونیا جتھے دلان دے سودے ہو جان لو بھائی میری ملت دے نوجوانوں سودا پکا ہو گیا قافلہ جدو مکہ المکرمات ٹرن لگانا تے اما خدیجہ دیکھ بڑا پرانا غلام سی جدہ نام سی میسرہ اما خدیجہ میسرہ نو پچھلے کمرے چلے گئیاں تے فرمان لگیاں میسرہ ہر سال میرا قافلہ تو لگے جانا ہے تے جانا ہے مالک بن کے تنخواہ میں تنوں پہلے نالو ڈبل دے مانگی پیسے میں تنوں ڈبل دے مانگی پر اس سال مالک بن کے نہیں جانا غلام بن کے جانا ہے میسرہ اٹھ کے کھڑا ہو کے کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہاں میں کسی ہور دی غلامی نہیں کرنی میں نو کیڑا غلام بناما لگی ہیں کھڑکی کھول کے نا نبی پاک والی اشارہ کر کے فرما دیا او جڑے گھوڑے چ رنگ والے نا انہاں دا غلام بن کے جانا ہے حضور والے ویکھ کے تے بیٹھ گیا تے کہندا جی انہاں دی غلامی کرنی پہ تینوں کہن دی لوڑ نہیں انہوں ویکھ کے غلامی کرنو جی پیا کردا ہے انہوں تے ویکھ کے غلامی کرنو جی کردا ہے کیا لگا کرنا کی اما خدیجہ فرما دیا سفر کرنا محمد دے نال پر میرا ایک کام کر کے آمیں تینوں ڈبل پیسے دیواں گی میرا ایک کام کر کے آ کیا لگا کام کیے تے اما خدیجہ فرماواں لگی انج تے محمد دا سایہ کوئی نہیں پر سایہ بن کے نال رہنے تے پورے سفر چ ملک شام جان دیا تے آوندیا محمد دا کردار ویکھ کے انہاں کردار کیویں دا سنیا بڑا چنگا ہے مگر تو نال رکھ کے ویکھی آ جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بندے بیٹھے نے اس سیانے لوگ کہندے نے کسے نوں جانچنا ہوے نا پرکھنا ہوے کہ کس طرح دا یاری لگاواں تو پہلے دکھنا ہوے کہ کیویں دا تو دے تین کم کر کے دیکھو یا اودے سفر کر کے دیکھو سفر چ انسان دی اصلیت کھل کے باہر آ جاتی یا جتنی دیر چ ایک بوری دانیاں دی آٹے دی انسان کھا سکدا ہے اتنی دیر کسے دے نال گزارو تے یا انہوں غصے دی حالت چ دیکھو تے یا اودے کاروبار کو کمٹمنٹ کر کے دیکھو تو ہنو اس انسان دی اصلیت دا پتہ چل جائے گا اما خدیجہ بڑی زیرک اور فرما لگی سفر تے نال جانا ہے تے کھان پین دا تینوں انہاں دے نال موقع بھی ملے گا سفر تے بھی جانا ہے ہر لمحہ محمد دے نال گزارنا ہے تیرے سامنے محمد دی اصلیت آ جائے گی کیویں دینے تے مینوں آ کے بس دسی محمد کیویں دینے آج تیرا کام ہے میسرہ کہنے لگا میں تیار ہوں نوجوان ہن قافلہ ٹرن لگانا تے سارے مکے دے عمراء رؤساء قریش دے سردار آگے تے نبی پاک دی چڑھ دی جوانی 25 سال دی حضور دیاں پھپھیاں حضور دے تائے حضور دے چاچے میرے نبی نو ودیا کرن آئے اج پہلی بار نبی پاک کاروبار کرنے واسطے مکے تو باہر جا رہے سارے رو رہے تے کملی والے دی امی تے ابو دی یاد آ رہی کدے اج آمنہ زندہ ہوندی تے کنے چاہ نال ودیا کردیاں کدے اج محمد دے باپ زندہ ہوندے کدے حضرت عبداللہ زندہ ہوندے تے سونے نو کڈے چاواں نال ودیا کردے ادھر اما خدیجہ
خدیجہ الکبریٰ اپنی سہیلی نفیسہ نو لے کے او محل دی اوپر دی چھت تے ٹر گئیاں تے قافلہ ٹرن لگا نا تے سارے رو رہے میرے آقا نبی اپنے ماپیاں دی یاد آئی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں آؤ دردا آؤ دردا ان خالی خانے کر وچ دخل مکانا محبوبانو فدیا کرے دیا مشکل بچ دیا جانا اے محبوبانو فدیا کرے دیا مشکل بچ دیا جانا کرنا کو سوکھا کام ہے اے کوئی آ جاوے پیار والا تے انہوں بس تے بٹھان جائیے سٹاف تے پرانے زمانے دیا گلہ نے ہون تے رواج بدل گئے نا کیوں جی تے بس آ جانی نا تے انہوں آکھنا چل اگلی تے ٹوٹ جایا جے تے اکھنا او آنی تے اکھنا چلو پھر بھی تے ہونی اگلی تے ٹوٹ جایا جے ہے نا کیونکہ محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا محبوبہ نو ودیا کرنا کو سوکھا کام ہے حضور ٹورے نا تے اما خدیجہ او محل دی اوپر والی چھاتے چڑھ کے میرے نبی دی جاندیا کانڈ مبارک تے حضور دی پشت مبارک بیخ رہیاں تے فرما دیا میں نو پہلے دن اڈیکا لگیا سونا کدوں آوے گا بس میرے نبی ٹورے قافلہ ٹوریا جدو مکہ تو باہر گئے نا تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرمایا قافلہ کیوں رکیا کہنے لگا میرے دو اونٹ بیمار ہو گئے نے تو ٹر دے نہیں تے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے نبی پاک نے فرمایا یا قافلے دے اونٹ لے آیا تے یا منو لے جا کہنے لگا اونٹ نہیں آ سکتے اٹھ دے نہیں فرمایا چل منو لے چل حضور گئے تے جا کے نا میرے نبی نے اے اس طرح کر کے اونٹا دی پشت تو تے ہاتھ پھیرے تے میسرہ کے اندر رب کعبہ دی قسم اگے اس طرح ماحول سی کہ قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے ہاتھ محمد دے لاگے تے اونٹ اگے تے قافلہ پیچھے پیچھے ایک دن حضرت ابو ہریرہ بڑے پریشان گزرے نبی پاک حضور نے فرمایا کیوں پریشان ہے کی تھی یا رسول اللہ میرا اونٹ بیمار ہو گیا ٹردا ہی نہیں حضور اونٹ دے کول جا کے نا اس طرح پاؤں دی ایڑی مبارک ماری چند دن بعد حضرت ابو ہریرہ حضور نے فرمایا اونٹ دی سناؤ کیسا ہے کہندا سونے اگے ٹردا نہیں ہن رکدا ہی نہیں میسرہ کے اندر میں نے ایک گل ویکھتے خیال آیا ایک گل جا کے خدیجہ نو سناواں کہندا میں جدوں نبی دے نال ٹریا نا تے میں ویکھیا محمد دا تے سایہ کوئی نہیں بالکل اللہ نے ہر انسان تے ہر چیز نو سایہ دیتا ہے آ دیکھ لو سامنے روشنی تو نور ہے نا ادھا سایہ کوئی نہیں سورج دا سایہ کدے ویکھیا روشنی ہوندی سایہ نہیں چاند دا ستاریاں دا اے ٹیوب لائٹ جل رہی ادھا سایہ ہو نہیں پتہ لگے نور دا سایہ نہیں ہوندا نور دا سایہ اللہ نے سارے نو سایہ دنیا تے دے دیتا فرمایا سونے تینو قیامت نو دیواں گے یا اللہ کیوں فرمایا جدو کوئی سایہ نہیں نہ ہوئے گا تیرے غلاموں تے تیرا ہی سایہ کر کے سارے نو معاف کر دیواں گا حضرت عثمان غنی فرماتے ہیں اللہ نے اپنے محبوب نو سایہ اس واسطے بھی نہیں دیتا کہ جی حضور دے سایہ تے کسے دا پیر آ گیا نا کافر ہو کے مر جائے گا اللہ نے یار نو سایہ نہیں دیتا کدے غور کیتا جی گزرن والے جدو روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندا ہے جدو روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندا ہے اللہ فرمایا مائیا میں تینوں سایہ نہیں دینا یا اللہ کیوں فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹریا تیرے رب کو برداشت نہیں ہونا تیرا سایہ بھی تیرے سامنے ٹرے اور اسی تے مجددیاں حضرت سیدنا و مولانا و اولانا امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد لسانی رضی اللہ تعالیٰ سایہ دے متعلق فرما دینے آپ ارشاد فرما دینے کہ انسان دا سایہ انسان نالو زیادہ لطیف ہوندا ہے انسان دا سایہ انسان نالو زیادہ لطیف ہوندا ہے نرم ہوندا ہے سایہ نو پکڑیا جا سکتا ہے نہیں نا انسان نو پکڑیا جا سکتا ہے کیونکہ سخت لطیف چیز نو پکڑ نہیں سکتا اے آنکھیں چ نور ہے نا کو پکڑ کے وکھاوے کیونکہ نور لطیف ہوندا ہے
انسان دا سایہ انسان نالوں زیادہ لطیف ہوندا ہے. تے حضرت مجدد پاک فرماتے ہیں محمد دا وجود رب نے اینا لطیف بنایا کہ محمد دے وجود نہ لطیف کوئی چیز ہو ہی نہیں سکتی تے سایہ بننا کیویں سی. اچھا غور کیتا جے انسان کتنا بھی گورا ہوئے سایہ او دا کالا ہی ہوندا ہے نا. انسان دا سایہ ظلمت ہوندا ہے, اندھیرا. کتنا بھی گورا ہوئے سایہ اندھیرا ہی ہوندا ہے, کالا ہی ہوندا ہے. تے سونا تے ہے ہی نور. سایہ کیوں بنے ادھے تے میں توجیہ بیان کر بڑے وقت درکار نے کہ سایہ کیوں نہیں. بہرحال میں سورہ کے اندر میں بیکھیا محمد دا سایہ نہیں. خیال آیا یہ بھی گل جا کے نا تے خدیجہ نو سناواں گے. ٹوڑے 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 تے اگے بصرہ شہر آیا, اتھے ایک ریگستان تے ریگستان چ ایک پستے دا درخت, اس پستے دا درخت تے نیچے جا کے نا تے قافلے والے رک گئے. نبی پاک ٹیک لگا کے بیٹھے تے لوگ ذرا چائے پانی پین واسطے رکے نا تے او سامنے عیسائیاں دا گرجا معبد عبادت خانہ اتھے ایک پادری ہے نام دا بحیرہ لکھیا گیا. او اچانک یا نستورہ لکھیا گیا, او باہر آیا تے آکے میسرہ نو کہندا او جڑا درخت نہ ٹیک لگا کے بیٹھا کون ہے؟ میسرہ کہندا نام محمد ہے. کہنے لگا اے درخت نہ ٹیک لگا کے کیوں بیٹھے نے؟ تے میسرہ کہنے لگا اے تے میں تینوں بعد وچ دساں گا, پہلے تو دس اسی ہر سال ایتھوں گزرنے ہاں, تو تے کدے کسے نو باہر نکل کے پانی نہیں پلایا, کدے کسے دا حال نہیں پوچھیا. تے اج تو کیویں باہر آیا ہے؟ تیری 400 سال عمر ہے, تو تے کدے باہر نکلے نہیں, تے اج کیوں؟ کہنے لگا سچی پوچھے تے انہاں لئی آیا او جڑے بیٹھے انہاں واسطے ہی آیا. میسرہ کہنے لگا پھر پوچھ کی پوچھ نہیں. کہنے لگا اے دی ماں ہے؟ اکھیا ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں, اے یتیم پیدا ہوئے سن. اچھا اے کعبے دے متولی دا پوتا ہے؟ ہاں. نوجوانوں پادری کہنے لگا پھر میسرہ جا کے مکے کہہ دیویں او جڑا ٹیک لگا کے درخت دے نال بیٹھا ہے اے اللہ دا آخری نبی ہے. کہنے لگا عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت دے نال اج تک کسے ٹیک نہیں لگائی. میں سنیا سی اس درخت دے نال محمد نے ٹیک لگانی ہے تے او دن گیا اج دا آیا اس درخت دے سامنے کلی پا کے بیٹھا ہوں, کدے تے ماہی گزرے گا دید کر لواں گا. کہنے لگا عبادت تے بہانا سی, کدے محمدی راج کلی پا کے بیٹھا رہا. آخری نبی. میسرہ ایک بات ہے بڑی طویل ہے مگر پھر کدے سناواں گا. میسرہ کہندا میں آوی گل یاد رکھ لی, اے بھی جا کے خدیجہ نو سناواں گا. بھائی ڈیوٹی کرنی سی نا. آؤ ملک شام آ گیا. اتھے آ کے حضرت علامہ مولانا عبد الرحمن مولا جامی رحمت اللہ علیہ شواہد النبوت بڑی مٹھی ایک گل لکھی. آپ فرما دے رہے کہ میسرہ کے اندر جدو سی ملک شام پہنچے تو صبح دا ویلا سی, اسی آکے نا تے بازار اپنی دکانہ سجا رہے تھے, سامان سجا رہے. پہلے اے سی کہ اسی آندے سان دکان سجا کے منادی کرانی کہ آؤ بھائی ملک مکہ دا سامان آئے گا لوگوں خریدو. اجی میں ساڑھے زمانے لوگ کہتے ہیں جاپانی چیز خریدو ہے نا, کیونکہ معیار نا برینڈ ہے نا کہ اچھی قیمتی چیز بھی ہوئے گی مگر بنیادی چیز ہوئے گی, بنیاد بڑی پکی ہوئے گی, مضبوط چیز ہوئے گی. لوگ چائنا دے بجائے لوگ کہتے ہیں جاپانی چیز خریدو. اس دور جو لوگ مکے دی چیزاں خرید مکے دا سامان آنا تے کہنا منادی کرانی تے پھر گاہکاں نے آنا شروع ہونا. میسرہ کہندا مگر اس سال تے میں عجیب منظر ویکھیا, اج میں دکان سجا رہا مکے والے گاہک سجا رہے, جڑا شامی ادھروں گزرے او بھی میری دکان تے, جڑا ادھروں گزرے او بھی میری دکان تے. میسرہ کہندا میری دکان تے گاہکاں دی قطار لگ گیا, جے میں منادی کرائی نہیں, اج میں سامان لگائی نہیں, بس حضور کول کھڑے. میسرہ کہندا میں دھڑا دھڑ سامان بیچی جا رہا. کہندا سامان بیچ دیاں. میں ایک گل تے ہور غور کیتا کہ میں جتنی قیمت لوگاں نو چیز دی دس رہے ہیں, لوگ باہر گنے نہیں کردے, سودا نہیں کردے, میں جو قیمت مانگنا اسی قیمت لوگ سامان خرید رہے. کہندا میں تھوڑا جا ریٹ بتا دیتا. پھر بھی کوئی نہ بولے, او تسی تو بولو. پھر بھی کوئی نہ بولے. کہندا میں تھوڑا جا ریٹ ہور بتا دیتا. پھر کوئی نہ بولے. میسرہ کہندا میں قیمت تاں ڈبل کر دیتی ہوں. کوئی بول رہی نہ, ریٹ ہی کوئی نہ کرے, بارگیننگ کوئی نہ کرے, جس قیمت تے کما لوگوں سے قیمت خرید کے ٹوڑے جا رہے. تے میسرہ کہندا مینوں خیال ہے میں بڑا بڑا تاجر ہو گیا, میں ڈبل قیمت تے سامان بیچ رہے تو لوگ خرید رہے, میں بڑا سیانا تاجر ہو گیا. کہندا میں سامان بیچ رہا, کتاراں لگیاں تے جب دوپہر دا وقت ہو گیا, اچانک نبی کریم اٹھ کے نہ تے اندر خیمے چ آرام کرن چلے گئے. حضور کی گئے, سارے ہی گئے. کہندا میں دکانداراں وال سارے بل جاتی ماری, سارے فارغ بیٹھے تے ماں بھی فارغ.
خیال آیا سب کتھے گئے میسرہ کہتا ہے اچانک ایک ملک شام دا بابا ٹوڑے آیا تو کوئی چیز پسند کی تھی کوئی کمبل وغیرہ پسند کیتا تو کہندہ میسرہ کتنے دے میسرہ کہنے لگا میں ڈبل قیمت دسینا تے بابے نے گھوری پا کے بڑے غصے نہ میرے والے کیا تے بابا کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرہ کہندہ میں نے خیال آیا صبح تھا تے بولیا کوئی نہیں میسرہ کہندہ میری صبح دی عادت بگڑی تے میں آکھیا بابا جی کمبل لینا تے لو نہیں لینا نہ لو میں ڈبل قیمت تے بیچنا ہے گرما گرمی ہوگی لوگ کٹھے ہو گئے بابے نو بڑا جلال تے غصہ آیا تے بابا میسرہ نو کہنے لگا میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے اس کعبے دے اندر 360 بت نے انہاں بتاں چ 4 بت بڑے بڑے نے لات منات حبل تے عزا تے حبل سب تو بڑا پتل دا بت ہے سب تو بڑا تہاڈا خدا حبل ہے نا حبل دی قسم اٹھا کہ ایک کمبل اتنے دا ہے تے میں خرید لاں گا چک حبل دی قسم نوجوان ادھر بابے دے لبا جو الفاظ نکلے کملی والے دے کنا چ پے گئے سرکار بڑے جلال الخیمے چھپا رہے بابے والوے کہ میرے نبی نے فرمایا بابا چیز خریدنی خرید نہیں خریدنی نہ خرید ایسا کدے جھوٹے ربا دیا قسماں نہیں چکیاں بابے دی نگاہ نبی کریم دے چہرے تے پہ گئی کہ بابے دیا کدی اتھرو آ گئی ہاتھ جوڑ کے کہندا سونیا کیویں آکھے گا اویں کر لواں سبحان اللہ دو سنارے آجے سونا میرا پتر زندہ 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 عمران آسی صاحب ہاں جی ہوں ٹھیک ہے چلو بسم اللہ ہوں بیٹھ جائے بسم اللہ بیٹھ شاباش ہاں جی ماشاءاللہ اس دن میں انہوں بول گئے سی انہوں بولے سی اس دن میں انہوں دسیا سی چلو کوئی بات نہیں بھائی حسن والی نے ہو جانتا ہے ماشاءاللہ محبت توجہ ہے جو بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تے میسرہ کہندا مینوں پھر پتہ لگا اے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ہے رب کعبہ دی قسم ہے گجراں والے دے نوجوانوں ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے تے میرے ماہی دی زلف دا وال ایک پاسے میسرہ کہندا ہے اجے سارے سامان تاجرہ دے اوتھے تے میری دکان فارغ ہوگی میں سارا سامان بیچ لیا آئی وجہ سی طاہر مجدی صاحب علی رضا صاحب کہ اما خدیجہ دا پہلی مرتبہ جدو سامان نبی پاک لے کے گئے تے پچھلے سب سالوں تو زیادہ منافع ہویا سی کیوں ڈبل قیمت ہے سامان ویکھے سن یہ برکتہ میرے ماہی دیاں واپس آ رہا قافلہ میسرہ نے مکے پیغام بھیجا خدیجہ نے کیسی واپس آ رہا ادھر اما خدیجۃ الکبریٰ روزانہ او محال دی چھاتے چڑھ جاندیاں تے اس راہ ول ویکھدیاں جڑا رستہ ملک شام والو مکے والا ہوندا ہے او جنہاں نوں ڈیکا ہونا ماہی دیاں جنہاں کسے سونے دی سکھ ہوے تانگ ہوے اڈیک ہوے صدر ہوے انتظار ہوے او نیویں نہیں اونچے کھلو کے راستے اڈیک دے نے ہے نا میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دل کہندا دل کہندا بھئی دل کہندا کہ دل پر نو ملیے تے کی سوغات لے جائیے تن دیاں بوٹیاں اکھیاں دیاں سیکھاں تے پن کباب کھوائے یہ تو کسی ہجر والے نو پوچھنا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا رستہ اڈیکاں اے میں دل پر اپنے دا محل اچھے تے چڑھ کے محل اچھے تے چڑھ کے کس ویلے
دل کالی پاوے تے میں رواں اندر وڑ بس بھائی توجہ آ گیا قافلہ کیونکہ موسم خراب ہو رہا ہے انہیں میں جلدی جلدی باس میں قافلہ آیا اما خدیجہ میسرہ نے پچھلے کمرے چلا گئیاں انہیں جدو ساریاں تعریفہ سنائیاں فرما دیا چنگیاں چنگیاں سنائی جانا انہیں آکھا ہے نہیں چنگیاں ان بس اما خدیجہ نے پھر اپنے نکاح دا پیغام نفیسہ دے ذریعے بھیجیا نکاح دا پیغام قبول ہو گیا نوجوانوں جڑ بلے میرے کولی والے دی برات ٹری جوانوں کلی مکہ دل مکرمہ دیئے دولا کملی والا دلہن من خدیجہ دل کبر آئے میرے نبی دے چاچے براتی تائے براتی پھوپیاں براتی مکہ دے عمرہ رواسا کھرے دے سردار براتی نہیں نوجوانوں آج کسے دی برات ٹرے جنہوں بہتا چاہے ہوں دے دلہا دلہے دا بچپن دا یار ہوں دے برات محمد ہی جا رہی جنہوں بہتا چاہے محمد بچپن دا یار ابو بکر صدیق چڑھے ہوئے محمد دا یار ابو بکر صدیق